آپ دے سامنے تواڈی جانی پہچانی شخصیت قمر الذاکرین خطیب ام المصائب جناب اصغر علی روانی صاحب اپنے مخصوص انداز بادشاہ دے فضائل و مصائب پڑھن دے انہاں دی پیشخانی واسطے 4:17 جناب دی نظر کر رہے ہیں۔ علی کے نام لینے سے تقدیر بدل جاتی ہے، بد شکل انسان ہو تو تصویر بدل جاتی ہے، گر ہو مشکل پیش تو پڑھنا دے علی چلیا لوح محفوظ پہ لکھی ہوئی تحریر بدل جاتی ہے۔ بآواز بلند صلوات۔ التماس دعا۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنو ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ ناد علیٰ مظہر العجائب تجدہ عونا لک فی النوائب کل ہم وغم سینجلی بعلی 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 صلوات۔ حجت دوران وارث زمانہ سرکار دے ظہور واسطے باواز بلند صلوات۔ بانی مجلس دی توفیقات دے اضافے واسطے مشکلات دی آسانی واسطے مرحومین دے بلندی درجات واسطے بھی صلوات پڑھ لو۔ عظیم پرسے چ بیٹھے ہو، عظیم عبادت چ بیٹھے ہو، جڑیاں دعاواں ذہن چ لے کے اس باب الحوائج بارگاہ چ حاضر ہو، اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بھی صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، معطر کرو زبان صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ نور قلوبنا بمصائب المعصوم۔ کون معصوم؟ اسیر بغداد
بابل ہوائج ایو کہہ دیئے جندے 19 پترائن 18 دیئن مزدورہ جنازہ چھایا بسم اللہ جتوں تک رومڑا لیاں دی آئے دی آواز گئی ہے کوئی تا سوچے جندے 19 پتر ہوئے 18 دیاں ہوئن ایڈی کو لوٹ بھئیے جنازے تے ایک بے پوتر نہیں آیا اس ٹائم شیعہ پلے بغداد نو یاد کر کے کوئی نہر دا پل ہوئے اندے تے جنازہ رکھ کے روندن تیرا مزدور چایا آج سید بچد اما بعدو بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى صلوات دعا ہے خالق کائنات بحق معصومین علیہم الصلاۃ والسلام خصوصاً بحق باب الحوائج اسیر بغداد جڑے جڑے پرسادار اج دے پرسے چ حاضر نے مالک انہاں دیاں دعاواں مستجاب فرماویں جڑا جڑا ہی اس بارگاہ چ آیا یقیناً یہ ایسی عبادت ہے ایک قبول پہلے ہوندی ہے ادا بعد ہوندی ہے یقیناً سارے اپنی اپنی عبادت قبول کروا چکے اتھے بندے سوچن گے کہ ایسی عبادت ہے جڑی قبول پہلے ہوندی ادا بعد ہوندی یہ ایسی عبادت ہے بھائی جی ایسی جدائیں نیت کردے میں رون چلیاں پردے غیب وچ بیٹھاں دے بھلا ہوئی میں تیری عبادت قبول کردہ ایڈی عظیم عبادت ہے بھلا ہوئی مالک اور اضافہ فرمائے میرے بعد بہترین مولا دے مداحان تشریف لے آئے کہ میں بانیاں میرے بیراواں نے یہ پھوڑی پائی مالک انہاں دی توفیقات ہی اضافہ فرمائے یہ ساڑھے چھوٹے بھائی ہر سال بیرون ملک تو آندے صرف مالکاں دی پھوڑی بچھان واسطے اور انہاں دی پھوڑی بچھان دے جڑے کریم نے انہاں نو پتہ ہوندے کس نو کیڑی چیز دی ضرورت ہے یہ کچھ ساڑھے اپنے مسائل نے ایڈے کریم نے نا راہب جے بندے نو پتہ آنے نو ساتھ چاہی دے نے یہ ساتھ ہی عطا کی تھے میں کیونکہ خطبے سرکار دا ایک لقب پڑھے میرا دل ہے میں سرکار موسیٰ کاظم تے گفتگو کرا سارے دا دل ہے جناب جڑے میرے سنی بیرا بزرگ بیٹھے ہو مولویاں ترائے بڑے مولوی ہوندہ ہی ہو جڑا ترا کڈے پاویں شیعہ ہوئے تو پاویں سنی پہلا مولا نو منیے تاں مولوی بندہ ہے توجہ نہیں ہوئی مولا نو منیے پھر مولوی ہوندہ ہے تے جے مولا نو اپنے جیا مان لئیے تو پھر مولوی تو پٹھے وڈن والا ہویا نا سمجھ آ رہی جی میری بات دی گل بھائی جوید جی جڑی میں کی تھی غور کرنا لی مولا جڑے اے ولی تو بندے مولا لفظ ولی تو بندے تے اللہ پہ آندہ میں ولی ہاں قرآن دی آیت ہے نا اللہ آندہ میں ولی ہاں رسول ولی تے جنہیں حالت رکوع زکاة دیتی او ولی ہے
ਇੱਥੇ ਆ ਕੇ ਜਿਹੜੇ ਹੁਣ ਪਰਿਆ ਦੇ ਲੋਕ ਬੈਠੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨਾ। ਅੱਲਾ ਨੂੰ ਵਲੀ ਮੰਨ ਲਿਆ ਨੇ, ਐਤ ਇੱਕ ਹੀ ਰਸੂਲ ਨੂੰ ਵੀ ਵਲੀ ਮੰਨ ਲਿਆ। ਹਾਲਤ ਰਕੂ ਤੇ ਆ ਕੇ ਰੌਲਾ ਪਾ ਦਿੱਤਾ ਨੇ। ਹੁਣ ਸ਼ੀਆ ਦੇ ਨੇ ਅਲੀ ਵਲੀ ਹੈ, ਉਹਨੇ ਹਾਲਤ ਰਕੂ ਜ਼ਕਾ ਦਿੱਤੀ। ਮੈਂ ਜਾਂ ਤੂੰ ਜਾਂ ਕੋਈ ਸੁन्नी ਕੋਈ ਵਾਬੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇ ਨਾ ਤੇ ਹਾਲਤ ਰਕੂ 'ਚ ਜ਼ਕਾਤ ਦੇ, ਉਹਦੀ ਨਮਾਜ਼ ਬਾਤਲ ਹੋ ਗਈ। بہت اچھے، جنہوں سمجھ آئی ہے میری بات، بہت اچھے۔ نماز دی نماز نہیں راندی، میں پڑھا تاں تسی پڑھو تاں، کوئی علامہ پڑھے مفتی پڑھے، رکوع وچ زکات دے، عمل کثیر ہو جائے گا، عمل کثیر ہوئے نماز باطل، رکوع باطل۔ اتھے آ کے سمجھ آمدی جیڑا ولی ہے نا اور مولوی جیا نہیں، جنہوں سمجھ آئی ہے میری بات، ولی مولوی جیا نہیں۔ ولی دی نماز باطل نہیں ہوندی، کیوں؟ اللہ ولی ہے، اللہ نبی نہیں۔ تھوڑی چوپ تو میں دارین قربان کرا، اللہ ولی ہے نبی نہیں۔ ادھے نبی ہوندے، ادھے رسول ہوندے۔ اللہ ولی رسول ولی جنہیں حالت رکوع زکات دیتی او ولی۔ اتھے آ کے پہ گیا روڑا۔ آؤ ہن اپنے نبی کو پوچھئے، گل میں بالکل توڑے ذہن دے قریب ترنی، اگوں وہ ذہن قبول کرے دا توڑی سوچ نہ، ہائے ہائے، میں بالکل توڑے ذہن دے قریب گل تراں گا، سارے اندے ذہن قبول کرے گا لطیف ہو جاتا کہ ولی ہوئے تے مولا بندا ہے۔ اللہ ولی رسول ولی جنہیں حالت رکوع زکات دیتی او ولی۔ آؤ ان رسول کو پوچھئے تواڈے مولا دا کی نا ہے؟ ہوئے ہوئے صدقے جاواں، بہت اچھے۔ ولی ہوئے دا تے مولا بنے دا نا۔ رسول کو پوچھئے، اللہ تے نظر ہی نہیں آیا تے نہ ہی انہیں آمنا جے۔ رسول کو پوچھتے ہیں تواڈے مولا دا کی نا ہے؟ تواڈا ولی کیڑا ہے؟ آئے آئے، ولی ہوئے گا تو مولا بنے گا۔ یہ حالت رکوع والے دی وضاحت کرن لگا۔ نبیوں دے سلطان میرے تے تیرے نبی فرمایا اللہ ہو مولائی، اللہ میں محمد دا مولا ہے۔ اے ولی علی گل واضح ہو گئی۔ اللہ ہو مولائی، اللہ میں محمد دا مولا ہے۔ انا مولا المومنین، میں محمد مومنہ دا مولا۔ من کنت مولا ہو فہذا علی۔ بہت اچھے، بہت اچھے۔ حیدری ٹھنڈ پائے گئی، ٹھنڈ پائے گئی۔ ہون نہیں کسے تفسیری چو گل ڈھونڈن دی لوڑ پائے گی۔ ولی ہوئے گا تو مولا۔ اے نبیوں دے سلطان وضاحت کر دیتی ہے حالت رکوع وچ اور نہ کو ڈھونڈی، جدہ میں مولا ادا علی۔ یہ بات ہے جدہ واسطے میں ساری محنت کی تھی۔ ہون ایک خاندان ایسے ولایت اس کر، آئے ہائے، نبوت اس کر، رسالت اس کر، اور توحید دی پہچان اس کر کروائی کہ اللہ ہے، آپ نہیں کروائی۔ اللہ کیا میں چھپیا، انہ منو میری پہچان کر کے دسے ہے اللہ ہے۔ بسم اللہ۔ جڑے سنی بھیرا بزرگ سن رہے ہو، مولویاں دے ڈر تو کہیں کار بھی ہوندے نے، انہ ساڑا ترہ بڑا کڈے ہے مولویاں۔ میں کوشش کر رہے ہوں جتھے جانا یہ ترہ آڑا کام مکا رہے ہیں، بندے نیڑے لا لینے میں کوشش ہے لگ جان۔ یہ خاندان بڑا عظیم ہے، انہوں مولویاں دے رولے ضائع نہ کریے، نہیں سمجھ آئی۔ یہ خاندان بڑا ہی عظیم جے، یہ ہو جائے خاندان کوئی نہیں۔ یہ مولویاں دے رولے ضائع نہ کریے،
یہ خاندان دے افراد جتھے اپنے قدم رکھن او جگہ دوجیاں جگہ جئی نہیں راندی. آئے ہائے صدقے تیری معرفت دارین قربان کرا. جس جگہ تے ایک قدم پاک اپنا پاک قدم رکھ دیں وہ جگہ دوجیاں جگہ جئی نہیں راندی. میں دلیل دے رہا ہوں. بندے آدھے نے بندیاں دے ذہن ہے عرش معلّہ. کسے ویکھیں عرش اسی ویکھ ہی نہیں سکتے. عرش معلّہ عرش یہ پتہ کونی کسے مولوی نو کیوں جائے. توجہ یہ میں دسنا پیا کہ معلّہ کنج بنے ہیں جتھے ایک قدم رکھن. تواڈی سمجھ تو دارین قربان کرے روحانی. جتھے ایک قدم رکھن وہ جگہ دوجیاں جگہ جائی نہیں راندی. تے ایویں رٹ نہ لائیے عرش معلّہ. اے خاندان ایسا ہے اے عرش تے آئے تے عرش معلّہ. اوہو جنہوں سمجھ آ گئی ہے میری بات. عرش تے آئے عرش معلّہ. مکہ آئے مکہ معظمہ بن گیا. مدینہ آئے منورہ بن گیا. نجف آئے اشرف بن گیا. کربلا آئے پھر معلّہ. صدقے جاواں بہت اچھا. تو انو ایک میں نمی خبر دیاں گجر منو داد دے رہے. نمی خبر ہے نا توجہ فرما رہے ہو. میں کیونکہ انہیں دعا فرمائی دے ذاکر بڑھ گیا. گل ایک تو سنانا چاہنا جدے واسے ساری محنت کی تھی. سنی بیرا بیٹھے ہو. ایک خاندان ضائع کرنا والا نہیں. جسے جگہ نو معلّہ بنا دیں دیں معظمہ بنا دیں دیں منورہ بنا دیں دیں اشرف بنا دیں دیں جنگل ہوئے معلّہ بنا دیں دیں تے اپنے سینے میں چنہ دی معرفت کر پھر دیکھ تیرے سینے دا مقام کیا بنے گا. یہ عظمت ہے. بسم اللہ. میں زیادہ نہیں پڑھنا چاہتا. میرے بعد مولانا صاحب بھی بیٹھے نہیں جس واسطے میں ساری محنت کر رہا ہوں. ایک خاندان دلان دے راز سمجھے کار بے کے بھی انہاں دے بارے تو سوچیں دا نا تے اپنی بربادی کرنیاں انہاں دا نہیں تو کو بھی گاڑ سکتا. کار بے کے بھی سوچیں گا اے دلان دے راز سمجھ دیں اور اے بخشش بھی کر دیں کروان دے نہیں. پتہ نہیں کہیں سمجھئے بخشش کر دیں اور لجام پکڑ کے آیا ہی کربلا. اتو تی گل بار لنگ گئی ہے اور لجام پکڑ کے لے آیا ہی کربلا. لیکن حسین فرمایا اور میں تنو معاف کیتا ہے. اے نہیں آکھیا کروایا ہے. جنت دا مالک ہے حسین. میں معاف کیتا سرکارہ دینے میں اے معاف کرن دی طاقت رکھ دے. تے مولویاں رٹ لائیے کوثر پلان دی طاقت رکھ دے. اے بندہ جیندہ ہوئے تے جنت دا کھانا بھی کھوا لیں دے. جڑے کتاباں پڑھ دے انہاں نال روحانی گل کر دے. بندہ مرن تو بعد قسمت آلے نو جنت لبنی تے قسمت آلا او ہوندا ہے جدے سینے چ ولایت بھی ہوئے تے حسین دا درد بھی ہوئے. دوجا بد نصیب ہونا. کیا کہے بڑی سونی گل کی تھی. جنت دا کھانا سرکار دی معرفت جڑا کرے نا تے سرکار آدھے انہوں پریشان نہ ہو تو جنت ساڑی ایویں کلے بنا کے ویچی جا تے ہار لئی جائے. یہ مقام ہے. لمبا نہ ہو جائے منو بڑا احساس ہے کیونکہ بانیاں زیادہ نہ پڑھا. دلان دے راز سمجھ دیں بخشش کروان دے نے کر دے نے. بخشش آکھن میں کر دیتی کر دیں دے. ایک کوثر پلر دے. یہ مسلمانیں شیعہ تے سنیے دو گروپ نے. ایک
हुण भी सादात दम कर देन फूक मार देन बंदा ठीक हो वेंदे शिया उन्होंने फकीर आखते हैं दरवेश आखते हैं सुन्नी भरा उन्होंने सूफी आखते हैं तवज्जो गल सुन ली सारे असी फकीर दरवेश आखते हैं सुन्नी बिरा इल्म तसव्वुफ दी वजह तो सूफी आखते हैं स्वाद वाला सीन वाला नहीं पता नहीं कह सब्जी ये बात सीन वाला नहीं असी सीन वाले नूं मनीए ही नहीं स्वाद वो सूफी आखते हैं सुन्नी उन्होंने सूफी आखते हैं असी दरवेश फकीरा एक दिन ईरान दे कुछ सूफी कट्ठे होए मैं सरकार मूसा काज़म दी फजीलत एक जुमला सुनाने बाद मैं मौलाना साहब ने टाइम दिया ईरान दे सूफी कट्ठे होए सूफियां दा सरदार बनया शफीक बलखी शफीक बलखी बड़ा मशहूर है सूफियां हुण भी अहले सुन्नत दा नाम बिस्मिल्ला पढ़ के लेंदे शफीक बलखी उन्हें सारे सूफिया कट्ठिया किया बई दम करने तो ये दम तो बनु हाशम के घरों ही लभ्या सानू होए होए ये फैज़ बनु हाशम सरकार ते कट्ठे होए मौलवी तो कट्ठे होंदे नहीं सूफी कट्ठे हो जाते हैं कट्ठे होके टुर पे जाना किथे कहते ने काबे दी उस जगह ते जाके बोसा दिए जिथे अली अबू तालब दे पुत्र ने आके दसिए ये घर अल्लाह दे आबाद असी करना हाय हाय यानी काबे दा तवाफ कर वो टुर पे ज़ादे राह लैके पहली मंजिल ते रुके उस मंजिल का नाम है कादसिया काफ दो नुक्तिया तवज्जो कादसिया वो बाद मजमून हो जाता है खराब सुन के तो पता नहीं कि कोई हो जाता है तां वास्ते मैं वजाहत कर रहा कादसिया कादसिया उन्हें क्याम किया उत्थे सड़क है एक पासे उन्हें खैमे ला ले तो शफीक आदे मैं ना खैमे तो बाहर निकलिया सड़क के दूसरे किनारे ते एक सादा लिबास कुछ शख्सियत बैठी है बड़ी बेनियाज हाय हाय वो किसी नूं वेदे नहीं बेनियाज होके बैठी शख्सियत शफीक बलखी आंदा मैं जुबान ते गल नहीं आंदी दिल विच ख्याल कीते असी सूफियां साडे को ज़्यादा राह थोड़े मते ये सवाल चा करे ते असी सूफियां अल्लाह तो बड़े डरने मते को सूफी इन्हों ज़्यादा राह दे छड़े तो उदा अगला सफ़र बड़ा लंबा है तवज्जो कर एक गल करनी शफीक बलखिया तो उस शख्सियत ने कुरान दी आयत पढ़ी थोड़ी चुप तू सदके कुरान दी आयत पढ़ी उदा मतलब ये आई ज़्यादा गुमान करना शक करना वड्डा गुनाह है गुमान करना वड्डा गुनाह है कहते मैं तो ज़हन च ख्याल किया जुबान ते तो मैं लै नहीं आया ये आम नहीं तेरी चुप तू सदके ये आम नहीं जिन्हें मेरे दिल का राज समझ लिया जिथों मैं गल शुरू की है दिल के राज समझ लिया मेरी अंदर की गल समझ ली कहते मैं समझिया मेरे को सूफी गुनाह हो गए मैं हुण काबे के करने जाके होए होए जाके कदम बोसी करा ते माफ़ी मांग कहते मैं कदम चाहे मेरी अखां दे वेखदियां वो गायब हो होए होए खा गए हो जुमला जे शुमारी वाला पढ़ता तूने नारे मरवा लेने आन थोड़े गायब हो गई शख्सियत कहता मैं अपने आप को आख्या सूफी गुनाह हो गई बड़ा तो संगियां नूं नहीं सू दसिया बा मेरे को एक गुनाह हो गया खैमे च आ गया सफ़र शुरू हो गया अगली मंजिल उदा ना हाई फिजा तवज्जो जगह का नाम उत्थे क्याम किया रात का टाइम आई ते आसमान तारियां नाल भरे चंद की रोशनी मैं इस परेशानी की वजह तू खैमे च नहीं बैठा बाहर निकलिया जंगल च बह के माफ़ी मंगना कहता मैं जंगल च आया वो शख्सियत जमीन ते बैठी ओए होए बहुत अच्छे
زمین تے بیٹھی تسبیح کر رہی، درخت چک کے اس شخصیت ال درخت چکے نے تے او درخت بھی تسبیح پڑھ رہے، کہندہ میں سمجھیا او شفیق بلخی مقدر جاگ پہ نہیں، معافی منگن دا موقع لب گئی، کہندہ اتھے میں کھلو کے آکھیا اللہ اس سے شخصیت دا واسطہ ہی میں تو گناہ ہو گئے، معافی چاہ دے ہو، ایک گل کرنی آئی، اس شخصیت نے پھر قرآن دی آیت پڑھی، جڑا سچے دل نال توبہ کرے اللہ قبول کر دے، صدقے صدقے صدقے۔ کہنا میں سمجھیا کہ میری دعا قبول ہو گئی، میں جا کے قدم بوسی کرنے دی کوشش کی تھی اور پھر غائب ہو گئی، میں گل مکا رہے ہیں۔ کہندے تو یقین ہو گیا گناہ معاف ہو گیا ہے، بول جے پے۔ تیسری منزل تے آئی، ایک کھو آئی، اتھو اسی پانی پرنا ہی مشکیں چ، اتھے رکے، ہن میں بڑا مطمئن نہ، گناہ تے ہویا ہی معاف ہو گئے۔ میں ویکھیا وہ شخصیت صرف میں نظر آ رہی، میرے سنگیاں نو نہیں، آئے ہائے۔ اس شخصیت دے ہاتھ ایک جام پانی دا، کھو دے کنارے تے کھڑے، میں ویکھیا ایک آواز دا جھونکا آیا ہے یا کوئی امر ہویا ہے، او جام کھوچ ٹیپے۔ اس شخصیت نے جام نو نہیں ویکھیا، ایڈی کو بے نیاز شخصیت ہے، تھوڑا جی ابھی نقصان ہوئے بندے جتھے ہوئے اتھے وے دن۔ اس شخصیت نے تھلے نہیں ویکھیا کھو دے پاسے، آسمان دے پاسے منہ کر کے دنے اللہ ہون میں اے پانی نہ پیسا، میں کوثر پیسا۔ اوہو اوہو صدقے، بسم اللہ۔ ایک جام کہندہ میں ڈٹھے اس شخصیت دے ہاتھ تے آیا، میرے ذہن اچھ خیال آیا یہ شخصیت عام نہیں، یہ دلان دے راز بھی سمجھ دی۔ بسم اللہ، صلوات پڑھ لو پاک دی ذات۔ بس میں ان مکان لگا، مولانا صاحب بھی پڑھنا ہے، میں انہوں کو اجازت لئیے، بعد شاہ صاحب پڑھن دے، سرکاری اجازت، میں بس مکان لگا، اجازت گل مکا لوا کہ یہ شخصیت دلان دے راز بھی سمجھ دی تے توبہ قبول کرن دا حق رکھ دی تے کوثر دی مالک ہے۔ لو سرکار دے سوزی بھی آگئے، میں گل مکان لگا، توجہ رکھیو میرے آل۔ کہنے تو سفر شروع ہو گیا، اسی پہنچ گئے کعبے، بڑا رش، اسی کوشش کی تھی صوفیاں رڑ کے کہ حجر اسود دا بوسہ دیئے، اتنا کو رش آئی، اتنا رش جڑے ساڑھے کنوں ایران دے بندے دم کروائیں دے آن، او بھی یادے آن پہلا بوسہ اسی لئیے صوفی بعد چلے دا، آئے آئے، اتنا رش کہ سن ساڑھی زبانیں کونیاں مار کے پیچھے آپ اگے، بمشکل میں حجر اسود تے بوسہ دیتا، شفیق بلخیہ دے، جدہ میں بوسہ دیتے تے میں کھڑ گیا، میں ڈٹھے اس مجمع وہ شخصیت نمودار ہوئی جن نے میری توبہ قبول کروائی۔ آئے آئے اوہو ہو حیدری راہ نہیں منگیا، بندیاں آپ راہ دیتے، آ کے حجر اسود دے بوسہ دیتا۔ ان شفیقہ دے میں سوچیا کوئی بندہ میں کو دسے یہ ہے کون؟ میرا کھان کھوکھرے دے مسلمانوں جتھو تک میری آواز جا رہی کہ کوئی تے منو دسے انہا میرے دلان دے راز نو پہچانے، میری توبہ قبول کیتی، میرے سامنے کوثر پیتا نے، یہ دسن تے کوئی تے دسے ہے کون؟ کہندہ میرے پہلو چ کوئی انسانی شکل شخصیت آئی، میرا مونڈا ہلا کے آدھی شفیق پوچھنا چاندے کونے، اسا سارے حجر اسود دا بوسہ دینے، حجر اسود انان دا بوسہ دینے۔ ٹھنڈ پہ گئی،
انہیں کہا دسو تو صحیح ہے کون؟ انہیں کہا 7ویں امام موسیٰ کاظم۔ میں صدقے جاؤں مسلمانوں دسو تو صحیح ایسے امام نو ان قید کری دے جی میں نہ کیتے۔ میں صدقے بسم اللہ ان ظلم کری دے 19 پتر 18 دیاں 14 سال قید اور زندان بدل دے رہے سخت ہوں دے رہے دروغے بدل دے رہے ان کیوں نہ کھاں ظلم کرنالے تھک دے رہے رضا دا بابا نہ تھکیا ملن پتر بڑے آئے شہادت میں نہیں پڑھنی میں انہ دے پتر دا درد سنانے شہزاد جی ملن پتر بڑے آئے سیدزادے نے میرے بعد بڑے مولا دے بہترین کمال ذاکر جس کار دن چڑھے تے دیاں پیو دی قید یاد کر کے رومن پتر بابے دی قید یاد کر کے رومن میرے سامنے ہر اکھ رو رہی جس کار دن چڑھے تے پیو دی قید نو یاد کر کے رومن اُدے پتر نو کسے بندے دسنے تو قیدی دا پتر ہے سیدزادہ کسے نہیں دسیا نائی جدے کار دن چڑھے تے پیو دی یاد چ پھوڑی پوے وہ مسلمانہ دیاں عیداں ویکھن بازار نہیں اجاندے ادب دی ذاکری ہے روحانی دی ماں دے قدمہ تے ہاتھ رکھے اماں ڈاڈا رونا پتر ماں نے پتر نو روندیاں ڈٹھا فوراً سینے نہ لاکے پیار کر کے فرمایا میں سمجھ گئیاں تمہیں پیو نو ملنا چاہنا ہے آئے ہائے بچڑے کر تیاری سارا نہ میں صدقے کر تیاری پتر تیاری شروع کی تھی جنیاں بہناں نو پتہ ہوئے اگے بھی بھیرا گئے نے بابے نو ملن نہ کو خبر آئیے نہ بھیرا آئے تے اے بھی پیا ویندے ولنا انہیں بھی کوئی نہیں او بہنا سوندیاں نہیں میں پڑھ گیا تے تساں سنے ہیں ممبر تے عجیب گلا ہونے سوندیاں نہیں بہنا بیرانو زندگی دا آخری پیار سمجھ کے پیار شروع کی تھے کوئی پیر چم دیئے بسم اللہ کرا بے نیاز ہو کے رو رہے کوئی ہاتھ چم دیئے جب تیاری مکمل ہوئی ماں نے آکھیا پتر میں ایک وصیت کرنی کسے ماں دا پتر جائے نا میرا یا تواڈی کسے ماں دا پتر جائے پردیس جنوں منزل دا پتہ نہ ہوئے تے ماں ایک وصیت کر دی پتر دنے سفر کریں جتھے دین ڈوب جائے اتھے آرام کریں تیرے نال سنگی کوئی نہیں کوئی مسافر سنگی نہیں کوئی نال بندہ نہیں نہ میں ہاں یہ ماما دی فطرت ہے پتہ نہیں بندے کیوں آدھے نے شیعہ کیوں روندے یہ مدینے چ ماں دا پتر ٹرن لگ گئے ماں نے اے وصیت نہیں کی تھی ماں پیاندی ہے پتر دنے آرام کریں رات نو سفر کریں کوئی پچھے سید نہ دسی سونی ہائے کی تیجے سید نہ دسی ٹور پیا سید آگے ہلے دی مسجد جڑے ظاہر بیٹھے ہوئے کھائیو ہون بھی ہلے دے لوگ بڑے مہمان نواز نے میں 3 دفعہ گیا بڑے مہمان نواز نے ہلے دے لوگ ہلے دی مسجد چاہے اتھے نماز پڑھی اس سے مسجد ابو بصیر نماز پڑھ دائی تکیے دیتا ہوتے آئے ہائے جدہ نمازی ٹور ویندے آن اندروں کنڈی لا کے کلیاں بے کے کربلا لے سیدہ نو روندہ ہا این پابندیاں ہنجے سادات نو رونتے کوئی پابندی نہیں نہ وین کر کے روندے پئے ہو
कल्ला रोंदा ही। अज की होया है, नमाजी टुर गए। एक कोने ते बैठा है अबू बसीर, बे कोने ते बैठे सैयद मुसाफिर, मूसा काज़म दा बचड़ा कासिम। हुण अबू बसीर दे ज़हन च ख्याल आया, अल्लाह जाने कौन है, ये टुर जाए मैं करबला वालियां नूं रोवां। ये दिलां दे राज समझदे ने, इहदा प्यू ने दिलां दा राज समझे आई। सरकारे कासम उठ के अबू बसीर दे कोल आ बैठे। साहिब किताब लिखते हैं पहला ते ज़मीन ते हाथ मारे, फिर सीने ते, फिर चेहरे ते, मातम करके रो कहंदा अकबर तेरी बरछी नहीं भुलती। भला भी जड़े रोमन आयो। ज़हरा दलाल तेरा भजदे घोड़े तू लाहना नहीं भूलदा। फौरन अबू बसीर ने सीने ना ला के मुंह चुम के आंदा मुसाफिर तुम ही सईदा नू रोण वाले। इतना औखा हाई रोना करबला दे सईदा नू। हाँ मैं भी करबला वालियां नू रोना। अदे कोई दर्द सुना, मैं पढ़न लगा तो सुन लगा। दर्द सुना मुसाफिर। सैयद अपनी दादे दे दर्द सुनाए। इतना कोई दर्द आई आवाज अपना दर्द आई ना, इतना दर्द आई मस्जिद दियां दीवारां हलन लग गईयां। अबू बसीर आंदा पता नहीं की राज है तेरी आवाज च दर्द बड़ा है। किथ वजने मुसाफिरां। कौन है मुसाफिरां? उन्हें क्या मुसाफिर जे तेरी मंजिल भी नहीं ज़हन च, आ मेरे घर और मेरियां धियां करबला वालियां नूं रोंदियां ने, मेरी ज़ौजा मैं सदके जावां। ये वजह है अब्बास जी, ये वजह है कि अपने घर ले आया अबू बसीर। रात दे वेले जेड़ा पहली बारी मजलिस च बैठे उहदे वास्ते जुमला, राती दरवाज़ा बंद करिया जदां कलमा गो सम मंजना। आदाई मुसाफिर तू दर्द सुना, तेरी आवाज़ च दर्द बड़ा है। और दर्द पढ़िया जाकिर बने। हाँ सैयद ये सुनना वक्त गुजरता रहा। बीवी आखिया है तो जाकिर, हाय हाय जिक्र सुने दे। शादी मैं सारा नहीं पढ़ना, टाइम नहीं। बच्ची दी शादी मुअज्जन की थी मौला दे जाकिर दे नाम। दिन चढ़ पिया, सैयद बहु रुन्ना। शाह जी माफ़ी दे मैं पढ़ बैठा। बहु रुन्ना। आसमान दियां सहेलियां आन के आदियां ने तेरा होने वाला शोहर बड़ा ही प्यार रोंदे। प्यू नू आख तारीख वधाए। ओ मता मुसाफिर दियां भैणा होवेन। भैणा तो बगैर शादियां बेरावां दियां सोहणियां नहीं लगदियां। अबू बसीर दौड़ के आया, ओ मौला दा जाकिर जे भैणा है नहीं ते बुला, मैं तारीख वदैना। मैं पढ़न लगा तुसां सुने। सैयद मदीने वाले पासे मुंह करके कलाजा ते रोंदा रहे। चुप कर कहंदा तू कर शादी, मेरियां नहीं आ सकदी। हाय किस्मत, हाय किस्मत। हो गई शादी, धी अता हुई। अपनी भैन दे प्यार तू दा नाम फातिमा रखिया। सीने ते समावे ना 4 सालां दी हो गई। एक दिन पूछया सु बाबा मैनू दस, ख्वाब विच मैनू मिलदी है 4 सालां दी। आदि है मेरा नाम सकीना है। ओ साड़ी के लगदी है। फरमाया नहीं असी नौकर हाँ, ओ सरदार ने। मरहबा मरहबा मरहबा, मेरे हिस्से दा पुरसा हो गए। बड़ी अजीम बारगाह दे जाकिर बैठे। अगला जुमला, ए सबील ते नौकरी नहीं कीती सैयद, ए मजदूरी नहीं करदा खानदान। अबू बसीर नू आखा ने जिन्हों तू रोने ते जिन्हों मैं रोना, उन्होंने एक मुसना है जिदा ना है फिजा। वो जंगल च पानी तस्या पे लैंदी है। हिले शहर का पानी मिठा नहीं, मेरा दिल है मैं सबील बना के तस्या पानी पिलावा। हाय हाय सबील बनाई ते तस्या पानी पिलावे ना। कोई पूछे ना उजरत, आदे आन कोई उजरत नहीं।
ایک دعا منگو شالا ظالم دا ظلم موک جائے۔ ایک کمینے نے ڈٹھا کہ روندے، اُدے ذہن وچ خیال آیا اے یا سید ہے، آئے ہائے یا سیدہ نو رون والا ہے، جیڑا ہی مر گیا میرا دل ٹھنڈا ہو جائے گا۔ انہیں پانی چ زہر ملایا، سید معاف کرے، پانی چ زہر ملایا، جدہ زہر اثر کیتے نا اپنے گھر وال منہ کیتا سید رو کہندے نے بچڑی ہر روز پوچھ دی ہاں سکینہ میری کے لگ دیئے، او بھی 4 سالاں دی ہائی تے یتیم ہوئی تمہیں آج یتیم۔ مرحبا مرحبا۔ ایویں سید گھر آئے، پہلی خون دی الٹی آئی سید نو، جدہ دھی نے ڈٹھے نا بابے نو خون دی الٹی آئی۔ شالا اے حالت کوئی دھی پیو دی پردے سے چنا ویکھے، بابے دے سامنے نکے نکے ہاتھ جوڑ کے دی بابا دس، بابا دس، بابا دس تنو کہیں مارے ہے، اے بھی دس میرے چاچے کیتھران دینے میں چاچے آنو ساد مارا تنو کلیاں سمجھ کے۔ مرحبا۔ فرمایا نہیں بچڑی منو ظاہر مل گئی، مالک تیرا ماتمی پرسہ قبول کرے، منو زہر مل گئی، بستر بن گیا، ماں کی تھی نان کے گھر، جا ماں نو بلا۔ آئی سیدزادی ماں نو روندیاں ڈٹھا چھپ چھپ کے، اماں بابا بلیندے پیار کر کے نہ دھی نو متھا چم کے فرمایا گھر ٹر جا، میں آندھی ضرور ہاں۔ بابے نو آکھی میری مجبوری ہے، میں لفظ مجبوری پڑھے ہیں، سیدہ دی ڈھا نکل گئی، میری مجبوری ہے۔ 4 سالاں دی بطول پچھا ٹوری، آسمان دے پاسے ویکھ کے ادھی اللہ شالا آج میریاں پھپھیاں میرے کول ہووے نا۔ آئے آئے روندی ہوئی گھر آئی، بابے پوچھے ماں نہیں آئی؟ فرمایا بابا منو دس میریاں پھپھیاں کتھ راندیاں، میں پھپھیاں نو ساد ماراں خون نو بڑی چھک ہوندی، کیوں بچڑی؟ فرمایا ماں دی مجبوری ہے۔ جدہ کہ نا ماں دی مجبوری، سید اٹھے زمین تے بیٹھے، ادھے نے دھی وال کھول، اپنے گھر دی پاک مٹی چاہیے، دھی دے والائیں چرا لائی، ادھے نے ہون ٹور ونج ماں دیر نہ کرے سیا۔ جدہ سید نے اپنی دھینو یتیمی آلی حالت ڈٹھیے، سیدیاں کھائیں چو آنسوں چہرے دی رنگت تبدیل ہو گئی ہے۔ ایویں 4 سالان دی بطول بابے دی گردن چباواں چپایاں، آدھیے بابا جلدی نہ کر رہے، میں آجا پوچھنے میرا وطن کیڑا ہے۔ مرحبا مرحبا۔ آجا میں پوچھنے میرے چاچے کی طرح میرا دادا کیڑی جاگیر تے رہندا ہے۔ میرے مولا فرمائے بچڑی میں تیرا انتظار کریں دا تو ونج میرے امر نال میرے کول ملک الموت آوڑا ہے۔ ایویں 4 سالان دی بطول جدہ ماں کو لائیے، ماں دی دید پئیے، آسمان دی ڈھا نکل گئی، آندھیے شکل کہیں بنائیے۔ آواز ٹھیک کر، آواز ٹھیک کر، تیری شکل کہیں بنائیے، آواز آندھیے بابے شکل بنائیے، تے اماں شکل وے کے کیوں رنیے، اے شکل جیندی ہوئے انہوں کے آدھے، آواز آئیے انہوں یتیم آدھن تے اماں یتیم کیویں ہوندے، آواز کٹا، آواز کٹا، یتیم کیویں ہوندے، آواز آئیے جیندہ بابا مر جائے، یہ گل کرنی آئی آسمان دی گردن جدین باواں چپایاں، اچارنیے رو کے آندھیے مل ظاہر گئیے، میں نے بابے نو آج ظلم والے بازارے او پیا کلیاں روندے،
जो बिस्तर ते भैना नो करके अम्मा मेरी एक फूफी दा नाम फातिमा चाहता मैनू भैन मेरी फूफी दे करेंदे आसमानी दीन चाहे दौड़ पईए आके कदमां ते हथ रखे दिए माफी मंग दिया मैनू देर हो गई मेरी मजबूरी आई सैयदा दे मेरे तू वड्डी मजबूरी आदिए लाख कासे मोमिन उस मजबूरी तो कुर्बान कर आदे ने जल्दी दसा मेरे तो वड्डी केड़ी मजबूरी आसमान दा मुंह बगदाद वाले पासे फिर गए एक लहजा तो रोंदी रही है वैन करके आंदी है बौजुल्ला नाल कतल होए ते साडे मौला अज बगदाद जंजीर लथे नहीं बाद कतल दे न अरमान ज़ियादे सरकारे का समादे ने अरमान सुना आदि अरमान आए उन्हें पुत्रां दा बाबा है रोंदी इस वास्ते मजदूर मैया तो उठाया है इस गल दा अरमाने केड़ा टुर दे वेले मूसा गाले मकीता बो पुत्रानो या गल करनी आई सरकारे कसम टक्कर मारी है आदने हायो मेरा कैदी बाबा हायो मेरा परदेसी बाबा आसमां दौड़ पईए आदिए बाबा इन्हां लोगन आख मेरे घर टुर जावे कोई मामे दा पोतरी कोई चाचे दा पोतरी आदने मेरे कोज नहीं लगदे मेरी धी सैयद